السلام عليكم. ما شاء الله ما شاء الله. قال لي کہ کوئی بندہ ایتھے پیڑے چ کھلا نہ پیڑے چ تے او کچا لا تے گراؤنڈ دے وچ آ جاوے جڑے بندے آندے نے کوڈی دو لمبارے اے کوڈی رال تے کھیڈ دے اس بندے دا سینہ چیک کرو یا تا اے کوئی چھری لئی ورے تے نہ تھوڑی چھری مار چھڈی اے خدا دے بندیوں اے بالکل ہی جوئی جتھے جتھے وی کبڈی دے پلیئر کھیڈ دے نا اے ساری جنون کوڈی ہوندی ہے دو لمری زری بھی نہیں ہوندی اگر اے دو لمری اے نہ تے پھر خون کیڑے پاسو آیا اس چاٹ رال اس انسان دا دل بھی بند ہو سکدا ہے اور چاٹ رال ایک بندہ کمالی وچ مویا بھی ہے اوندا دل بند ہو گیا تہاڈی اکھی دے سامنے خدا دا واسطے نے ٹیک بازی نہ کیتی کرو پتہ کبڈی دے وچ کیا سے پلیئر تے کبڈی دے سر تے انہاں دے چولے چل رہے ہر بندے نو اپنے گھر دا پتہ ہوندا ہے لیکن مینوں قسم ہے میرے اللہ دی مینوں مولا حسین دی قسم ہے اے چاٹا دے وچ کوئی دو لمری نہیں خدا پاک دی قسم ہے کوئی دو لمری نہیں میں اپنی زندگی دے وچ دو میرے شوق تے کھیڈنا تے انہاں تے میں کوئی پیسے نہیں لیندا ایک بابے رستم دا اور ایک اتار بھائی دا نہیں تو میں تو گھروں نکلنا تو میں پیسے میرے اکاؤنٹ سینڈ کر دیو تے خدا دا واسطہ ہی نہیں ہن تو حوصلہ افزائی کیتی ہے بھائی اور گراؤنڈ چار سارے تسی آئے ہو دل خوش ہو گیا تے 150 دے وچ کچھ بھی نہیں بندا لیکن جڑا 150 نا خدا دی قسم ہے انعام دا ایندا 1 کروڑ روپیہ مقابلہ نہیں کر سکدا تواڈے علاقے وچ بڑے میچ ہوندے ہن ہن تسی ٹھپ کر دتے تے اپنے گھر وچ مصیبتاں ہی ویکھ لو بابے دا شکر کرایا کرو کو بھی شک نہیں نہ کراؤ ختم دی واجتا کرو تاڑی مار دیتی کرو دعا دے دیتی کرو ساڈے واسطے اے وی بڑی ہٹ مار تے کھلو نہ گئے کرو تے اتار بھائی دی بہت مہربانی جڑا سانو عزت دیندا اور انہاں بھائیاں سارے دی سے سارے علاقے دا میں شکریہ ادا کرنا میں تے اپنا تسی مینوں بہت پیار دیندے ہو اللہ تانوں ساریاں نوں ہسدیا اور آباد رکھے تے بھائی قاسم اتار نوں اللہ پوتر دے وے مولا حسین حیاتی والے پوتر دے وے نعرہ حیدر اور میرے بھرا کی واقعی طبیعت خراب آئی
ਪੀਰਾਂ ਦੀ ਗਿਣਤੀ ਦੇ ਸੰਕੇ ਮੇਰਾ ਹੈ ਭਾਈ ਖੜਾ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਹੈ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਹੋ ਚੁੱਕਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਟਾਈਮ ਤੇ ਬੰਸੀ ਭਾਈ ਜੇ ਸਾਡੇ ਨੂੰ ਮੈਂ ਹੱਥ ਪਾ ਰਿਹਾ ਉਸੇ ਸਾਡੇ ਨੂੰ ਤੇਰਾ ਪਿਓਰ ਤੇਰਾ ਵਿਆਹ ਹੀ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕਸਮ ਤੇਰੇ ਪਿਓਰ ਤੇਰੇ ਵਿਆਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇ ਇਤਨਾ ਬੇਇੱਜ਼ਤ ਕਰੇ ਸਾ ਇਤਨਾ ਬੇਇੱਜ਼ਤ ਕਰੇ ਸਾ ਤੇ ਸ਼ਾਇਦ ਅਗਲਾ ਹੱਥ ਫਿਰ ਮੇਰੇ ਤੇ ਨਾ ਲੱਗੇ ਨਾਰਾ ਹਾਜ਼ਰੀ اشتركوا
Thank you.
شاباش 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 شا